السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، مظہر اقبال بھائی نیں کریمونا توں۔ زیرو غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی، تہانوں بہت بہت مبارک ہووے۔ باقی جی جیہڑے سٹوڈنٹ ایگزام دین جاندے او تے کجھ سٹوڈنٹ ایسے ہوندے نیں، تیاری وی ٹھیک ہوندی اے لیکن اوتھے جا کے کنفیوز ہو جاندے نیں، ٹھیک اے، سمجھ نئیں آندی، مطلب کجھ وی نئیں ہوندا، ٹھیک اے۔ زیادہ توں زیادہ کی ہو سکدا اے؟ فیل ای بندہ ہو سکدا اے، گل پیا کرنا، زیادہ توں زیادہ ایہی ہو سکدا اے نا۔ تے اللہ نہ کرے جے اک دفعہ فیل وی ہوندا اے تے فیر دوسری دفعہ بندہ کلیئر ہو جاندا اے۔ مطلب کہن دا ایہہ وے، کجھ سٹوڈنٹ ایسے نیں، اک دو کیس ہوئے وی نیں کہ تیاری وی اچھی اے، گھر کدے کردے سن زیرو غلطی، اک غلطی، زیرو غلطی، اک غلطی، اوتھے جا کے پتہ نئیں کی ہو جاندا نیں تے اوتھے جا غلطیاں چار یا پنج اتنیاں ہو گئیاں، ٹھیک اے۔ تے کنفیوز ہون دی ضرورت نئیں، نارمل اوہی سکھے دا جیہڑا تسی گھر بہہ کے کردے او نا۔ اوتھے کوئی اتے کوئی سوٹی لے کھلوتا ہوندا بندہ جیہڑا تہانوں آکھے ایہہ کی پیا کرنا، اوہ کی پیا کرنا۔ اپنی مرضی نال کرنا جے۔ صرف چھوٹیاں چھوٹیاں چیزاں نیں، اوہناں تے غور کرنا اے۔ سوال جیہڑے نیں تھوڑے غور نال پڑھنے نیں، خاص طور تے جیہڑے چھوٹے سوال ہوندے نیں تے سوکھے سوال ہوندے نیں، اوہناں تے اکثر سٹوڈنٹ غلطی کر جاندے نیں، کیونکہ دھیان نال پڑھدے نئیں، غور نئیں کردے۔ وچ کتے نون آ گیا، سولو آ گیا، اوہ پورے لفظ دا، پورے دوماندے دا مطلب چینج ہو جاندا اے تے اوہ کجھ ہور سمجھ کے تے ہور کر دیندے نیں۔ ٹھیک اے، ایہناں چیزاں ول دھیان رکھنا اے۔ باقی جیہدے اتے تسی نشانی لاندے او، ویرو کردے او یا فالسو کردے او، اوہ ویکھنا اے ویرو ہویا وی یا نئیں ہویا، یا فالسو ہویا وی یا نئیں ہویا، ایہناں چیزاں تے غور کرنا اے۔ ٹھیک اے، تے چلو جی، باقی فیر ہر ویڈیو وچ ایہہ چیزاں دسی دیاں نیں۔ تے ہن باقی اس دا ویکھ لینے آں۔ پہلا سوال، il limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ اے، sulle autostrade، آؤٹوسٹرادے دے اتے، è di 130، 130 دی اے۔ Per le autovetture con rimorchio، اوہناں گڈیاں دے جنہاں پچھے ریمورکیو، ٹو چین کیتے آ، فالسو جی۔ آؤٹوسٹرادے اتے 130 نارمل گڈیاں دی سپیڈ اے، اگر ریمورکیو ٹو چین کیتے آ فیر 130 نئیں ہون لگی۔ تیسرا، la presenza nel traffico extraurbano، کہندا ٹریفک دے وچ جیہڑی موجودگی اے، کیہدی موجودگی؟ Di bambini in bicicletta، جیہڑے بچے سائیکل تے ہوندے نیں، anche se affiancati، بھاویں اوہ نال نیں، non rappresenta un rischio، کہندا اوہ کوئی خطرہ نئیں، رسک نئیں، per chi guida un autoveicolo، جیہڑا گڈی چلا رہیا اوہدے واسطے، data la loro modesta velocità، کیونکہ کہندا ایہناں دی سپیڈ گھٹ ہوندی اے، جیہڑے سائیکل تے بچے ہوندے نیں، اس واسطے کوئی خطرہ نئیں ہوندے، فالسو، ایہہ چیز تے خطرہ اے۔ 4 number, con la patente di categoria A، کہندا اے کیٹیگری دے لائسنس نال، si possono condurre anche i tricicli، کہندا ترے چیکلی وی چلا سکدے او، di potenza superiore a 15 kilowatt، جیہدی پاور 15 کلو what توں زیادہ ہووے۔ Ma، لیکن، solo se il conducente ha almeno 21 anni di età، صرف کہندا جے ڈرائیور دی ایج 21 سال ہووے تے فیر۔ جی 21 توں چھوٹا ہووے تے فیر نئیں چلا سکدا، 21 توں وڈا ہووے تے فیر چلا سکدا اے ایہدے توں، 15 کلو what توں سپیریئر والی۔ 5 number, la formula assicurativa bonus malus، کہندا جیہڑی انشورنس دی پالیسی بونس مالس اے، non si applica per i motocicli، کہندا موٹر سائیکلاں تے اپلائی نئیں ہوندی، لاگو نئیں ہوندی، فالسو جی، ساریاں تے ہو جاندی اے۔ 6 number, il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا اے، la possibilità di un improvviso abbagliamento، کہندا اچانک abbagliamento ہو سکدے او تسی، dovuto ad aeroplani a bassa quota، جیہڑے جہاز نچلی پرواز تے نیں یا نیویں اڈدے نیں پئے، اوہناں دی وجہ توں، ویرو جی۔ اچھا جی، abbagliamento کی ہوندا اے؟ Abbagliamento ہوندا اے وی جس طرح اکھاں دے وچ لائٹ پئی اے، روشنی پئی اے زیادہ اور نظر نئیں آندا، اس چیز نوں آکھدے نیں abbagliamento، ٹھیک اے۔ کہندا ایتھے تسی اچانک abbagliamento ہو سکدے او، جیہڑے جہاز نیویں اڈ رہے نیں ایہناں دی وجہ توں، ویرو جی، اس نشان دا ای مطلب اے۔ باقی improvviso آیا اے، sempre vero تے اک فالسو ہوندا اے میرے خیال نال guasto نالے، لیکن پچھ لینا اے، کنفرم کر لینا اے جنہوں نہ پتہ ہویا۔ 7 نمبر جی، کوئی وی گڈی خطرناک سامان لے کے جاندی اے، اوہ گڈی ایتھے نئیں چل سکدی۔ Il segnale raffigurato è، نشان دکھایا گیا اے، vieta il transito، چلنے توں منع کردا اے، ai veicoli، اوہناں گڈیاں نوں، con furgone frigorifero، جنہاں دے فرگونے وچ فریزر فریج لگی اے، کہندا اوہناں نوں چلنے توں منع کردا اے، فالسو۔ 8 نمبر جی، بالکل آسان سوال اے، isola di traffico، جیہڑی گڈی جیہڑے کرسی وچ ہے وے، اودھر ای رہ سکدی اے، اپنا کرسیا چینج نئیں کر سکدی۔ کہوے وی کسے نوں حق دے کے چلے جائے، فالسو، کیونکہ لائناں کنٹینیو نیں تے کنٹینیو لائن توں تسی پار نئیں جا سکدے۔ In presenza dell'isola di traffico، کہندا isola di traffico دی موجودگی وچ، rappresentata in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے۔ Il veicolo A، اے گڈی، può svoltare a sinistra، کھبے مڑ سکدی اے، Dando la precedenza al veicolo CC، گڈی نوں حق دے کے falso۔ 9 نمبر جی، دن لکھے نیں، ٹائم لکھیا، تھلے صفائی والی گڈی تصویر اے، مطلب ایس دن ایس ٹائم گڈی صفائی کرنی ہوندی اے سڑک توں۔ Il pannello integrativo in figura، جیہڑی پنیلو تصویر دے وچ، indica i giorni، کہندے دن دس رہی اے، di apertura degli autolavaggi، آؤٹولاواجی کھلنے دے، falso۔ 10 number, quando si vuole cambiare direzione، جدوں کہندا تسی ڈائریکشن چینج کرنا چاہندے ہو، si deve azionare in anticipo، کہندا پہلاں آن کر لینا اے indicatore direzionale، direction والا اشارہ۔ Vero جی، اشارے پہلاں آن کری دے نیں۔ Anticipo آ گیا، sempre vero، تے دو یا چار falso وی نیں، لیکن کنفرم کر لینا، میرے خیال لفظ دو ہی نیں۔ 11 number, la sosta ma non la fermata è vietata۔ کہندا sosta ہے وے لیکن fermata منع کوئی نہیں۔ Sugli attraversamenti pedonali، zebra crossing دیاں لائناں دے اُتے یا زیبرا کراسنگ دے اُتے، falso، دوویں چیزاں منع نیں۔ اُتے تے ہے ہی ہے وے، نزدیک وی منع وے، ٹھیک ہے۔ 12 number, le persone che soffrono di particolari malattie certificate، کہندا اوہ بندے جیہڑے کسے خاص بیماری دا شکار نیں، non sono tenute، اوہ پابند کوئی نہیں، ad agganciare la cintura di sicurezza، belt بنھنے دے۔ Vero جی، اس چیز دی معافی ہے وے۔ باقی جی particolare آیا، sempre vero تے چار falso نیں۔ 13 number, per diminuire il dolore delle ustioni، کہندا جیہڑا کوئی بندہ جل گیا اے، اوہدی درد، اوہدی جلن گھٹانے دے لئی، si deve, se possibile، کہندا اگر ممکن ہووے، fare uso di acqua fredda، ٹھنڈے پانی دا استعمال کرو۔ Vero جی، اگر کوئی بندہ جل گیا اے، مطلب اوہنوں زخم نہیں، تے فیر تسی ٹھنڈے پانی دا استعمال کر سکدے ہو۔ 14 number, bisogna lasciare libere le gallerie، کہندا گیلریاں خالی چھڈنیاں نیں۔ In caso di formazione di code di veicoli، جدوں گڈیاں دا رش بن جاوے، ٹریفک بن جاوے، falso جی۔ اچھا جی، galleria آیا اے، sempre falso تے چار vero نیں۔ 15 نمبر جی، اگے جا کے کھبے مڑنا obbligo اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا اے، precede un incrocio، کہندا اگے اک چوک اے، in cui non è consentito proseguire dritto، تے ایتھے سدھیاں جانے دی اجازت نہیں، o girare a destra، تے یا سجے مڑنے دی اجازت نہیں۔ Vero جی، کیونکہ صرف کھبے مڑ سکدے ہو۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم ہوندی، انشاءاللہ ملنے نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی، اللہ حافظ۔